اوہدی اکھاں وچ پا کے ذرا اکھیاں تے ویکھ، فیر اوہدیاں محبتاں سلکھیاں تے ویکھ۔ خداوند دے وچ تہاڈی سلامتی تے خیریت دا مطلوب میں تہاڈا اپنا رفیق عاجز اسلام پیش کردیاں ہویاں عرض گزار ہاں کہ میرے اس یوٹیوب چینل نوں سبسکرائب تے شیئر ضرور کرنا تاں جو آؤن والی ہر ویڈیو تہاڈے تک بروقت پہنچ سکے۔ تے اج دی ایہہ کہانی بہت دلچسپ کہانی ہے۔ بہت دیاں گا تھوڑے وچ دیانتداری سکھ۔ بہت دیاں گا تھوڑے وچ دیانتداری سکھ، حالات دے عین مطابق پہلوں تابعداری سکھ۔ بہت دیاں گا تھوڑے وچ دیانتداری سکھ، حالات دے عین مطابق پہلوں تابعداری سکھ۔ او دل جانی ہریا رہ تے توں بھاویں سکیا رہ۔ او دل جانی ہریا رہ تے توں بھاویں سکیا رہ، اپنے پاک خدا دے اگے جھکیا رہ، بس جھکیا رہ۔ اپنے رب دے اگے اپنی شکر گزاری کریا کر۔ اپنے رب دے اگے اپنی شکر گزاری کریا کر، مال بگانے اتے نظراں اپنیاں نہ دھریا کر۔ عملاں دیاں پونیاں کتن دے لئی ڈاہ توبہ دا چرخہ۔ عملاں دیاں پونیاں کتن دے لئی ڈاہ توبہ دا چرخہ، تے برسے گی فیر نیل گگن توں رحمتاں والی برکھا۔ ساریاں اپنے خالق دے در اپنیاں توں لوڑاں سٹ، اپنے سب بھروسے والیاں قادر اتے ڈوراں سٹ۔ میں تیرے مانگنے سے پہلے جانتا ہوں تجھے کن چیزوں کی ضرورت ہے۔ جو جو تینوں چاہیدا اے، اوہ آپ تینوں دے دیوے گا۔ جو جو تینوں چاہیدا اے، اوہ آپ تینوں دے دیوے گا۔ پربند کرے گا تیرے لئی اوہ دنیا دے ہر میوے دا۔ اوہ لبھ کے اپنا رب تے جا کے پہلوں اوہنوں سجدہ کر، توں جا کے دہلیز وفا دے اتے اپنے سر نوں دھر۔ تے اوہدی اکھاں وچ پا کے ذرا اکھیاں تے ویکھ، اوہدی اکھاں وچ پا کے ذرا اکھیاں تے ویکھ، فیر اوہدیاں محبتاں سلکھیاں تے ویکھ۔ تینوں اپنیاں پلکاں دے اتے اوہ بٹھائی پھردا اے۔ تینوں اپنیاں پلکاں دے اتے اوہ بٹھائی پھردا اے۔ تیری صورت رفیق اوہ تے تلیاں دے اتے کھدوائی پھردا اے۔ تیری صورت رفیق اوہ تے تلیاں دے اتے کھدوائی پھردا اے، اوہ تے تلیاں دے اتے کھدوائی پھردا اے۔ God bless you all. خداوند تہانوں ساریاں نوں بڑی برکت دیوے۔ ہسدے رہوو تے وسدے رہوو تے خداوند دے وچ وفادار رہوو۔